خدا واسطے دعوت دیاں گا فاضل نوجوان آواز خوش الہان محترم جناب حضرت مولانا سید الرحمن یزدانی صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ صدق اللہ العظیم۔ جس بات تے مور نئی نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس ساڈا مکہ مدینہ ہے، ہور کوئی دنیا تے ساڈا دجا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس دنیا جہان اندر نبی دی ذات تو ود کسے دا گریٹ کوئی نہیں۔ اللہ دی اطاعت بنا یزدانی قیامت نو کھلنا رب دی جنت دا گیٹ کوئی نہیں۔ ہما قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی اس اللہ مالک العلام واسطے جیڑا ساری کائنات دا داتا گنج بخش رنج بخش دستگیر لجپال اولاد دین والا ہے، جیڑا علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، جس نے تینوں بھی پیدا کیتا ہے منوں بھی پیدا کیتا ہے۔ حمد و ثنا تو بعد تعریفات کبریائی بڑھائی آقائے دو جہاں سرور کون و مکان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے اتے درود و سلام دیاں بارشاں ہون۔ صاحبو ساتھیو، اج رمضان المبارک دی 25ویں لیلۃ القدر دی رات ہے۔ شاید کہ اج رات اوہی رات ہوئے جن دے بارے عرشاں والے رب نے قرآن دے وچ بشارت دیتی ہے، اور تیری تے میری نجات دا بہانہ بن جائے۔ تیرا اج مسجد دے وچ آنا اللہ نو اتنا زیادہ پسند آ جائے کہ رب تیرے پچھلی جتنی بھی زندگی دے گناہ نے اللہ معافی دا قلم پھیر کے تینوں جنت دا ٹکٹ عطا کر دے وے۔ صاحبو ساتھیو، اج دی محفل سجان والے میرے برادر اکبر، اس مسجد دی رونق، اس مسجد دے خطیب
محبوب عوام حضرت مولانا قاری عبدالواحد صاحب اور انہاں دے نال نال دارالتوحید اسلامک سٹی سینٹر ریونڈ والے بھائی عبدالحمید صاحب جنہ دی محنت کوشش کاوش دے نال اج دا اے پروگرام سجایا گیا ہے۔ اللہ اپنی بارگاہ عالیہ اندر شرف قبولیت نال نواز کے اے اللہ ساڈی آخرت دا بہانہ بنا دے۔ اج میں انشاءاللہ توحید پورا دے وچ قرآن پڑھاں گا، سنو گے نا انشاءاللہ؟ کہو انشاءاللہ۔ جڑا ذوق شوق رکھدا ہے کہے انشاءاللہ۔ جڑا اج اپنی رات نو اللہ واسطے وقف کر کے آیا ہے وہ اج انشاءاللہ قرآن سنے گا تے سن کے اپنے دل دے اتے کوئی گل بٹھا کے لے کے جائے گا۔ ذرا غور میرے وال کرے آجے تے اج میں قرآن اتنا پڑھنا ہے کثرت دے نال نجاستہ رڑ جان گیاں تے پتہ چل جائے گا اج توحید پورا دے وچ نبی دے یار کیڑے نے، نبی دے حبدار کیڑے نے، نبی نال محبت کرن والے کیڑے نے، نبی نال الفت کرن والے کیڑے نے، نبی نال پیار کرن والے کیڑے نے۔ اللہ نے قرآن دے وچ ایک گل کہی ہے، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ دا قرآن سن کے کھل کھلا جائیں، مسکرا جائیں۔ بھائی عمران صاحب میرے نال آئے سن تے ڈنگر لین جا رہے سن تے مینوں کہندے حافظ صاحب کدھر ہوں؟ میں کہا یار جلسے تے حافظ صاحب کہ مینوں بھائی عمران صاحب کہندے یار مینوں بھی نال لے چلو، اج میرا بھی دل کردا رب دا قرآن سن لواں تے لو قرآن سنیا جے۔ اللہ فرماندے نے اے دنیا جہان دے لوکو میں جڑا آمینہ دے لال نو اس کائنات دے وچ بھیج دتا ہے، جڑا بندہ میرے نبی دی گل من لوے گا او میں رحمان دی گل من لوے گا۔ اللہ دا قرآن کہہ رہے آئے سپارہ 18 اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِيهِ فَأُولَئِكَ هُمُ الفائزون۔ اللہ دا قرآن کہہ رہے آئے آمینہ دلال دے سینہ پاک دے اتے نازل ہونے والی کتاب کہہ رہی ہے۔ اللہ فرماندے نے جننے میرے نبی دی گل من لئی انہیں میں رحمان دی گل من لئی، اور جننے میرے نبی دے طریقے تے چلن والا راہ اختیار کر لیا میں رب سمجھنا ماں او میرے طریقے تے چلن والا بن گئے۔ اللہ دنیا دے وچ امام تے ہور بھی بڑے آئے نے، کتے امام ابو حنیفہ تشریف لے کے آئے نے، کتے امام نسائی تشریف لے کے آئے نے، کتے امام ترمذی تشریف لے کے آئے نے، اور کتے امام باقر تشریف لے کے آئے نے، اور کتے امام احمد بن حنبل تشریف لے کے آئے نے۔ اے اللہ کتے امام باقر تشریف لے کے آئے نے، اے اللہ کتے امام مالک تشریف
تشریف لے کے آئے نے اللہ اینا دے امامہ پچھے اینا پچھے کے آؤ نہیں چلنا اے بھی تے امام نے اتوں آواز آمدی ہے یزدانی تو گالی نہیں سمجھے یزدانی تو گالی نہیں سمجھے اللہ گال کی ہے فرمایا یزدانی قرآن نو کھول تے اینا لوکانو ایک بات دی آگاہی کر دے اللہ آگاہی کا دی کرا فرمایا اینا لوکانو کہہ دے امام مالک بول دین اپنی مرضی دے نال امام احمد بن حنبل بول دینے اپنی مرضی دے نال امام شافی بول دینے اپنی مرضی دے نال امام باقر بول دینے اپنی مرضی دے نال امام ابو حنیفہ بول دینے اپنی مرضی دے نال امام ترمذی بول دینے اپنی مرضی دے نال امام احمد بن حنبل بول دینے اپنی مرضی دے نال اے سارے امام بول دینے اپنی مرضی دے نال بول دینے اللہ فرمان دینے او یزدانی انہانو اعلان کر دے اللہ اعلان کی کرا اللہ فرمان دینے اے جننے امام نے اے سارے بول دینے اپنی مرضی دے نال اے نا دی گال غلط بھی ہو سکتی ہے تے صحیح بھی ہو سکتی ہے اور جدی گال غلط ہو جاوے صحیح ہو جائے ان دے پیچھے ان دی اتباع نہیں کرنی تے جندے لباں تے عرشاں والا الہ خود بولے گال او دی مننی چاہی دیئے تائیں تے اللہ کہہ رہے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولی لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اور جد لباں دے اتے رب بول داسی اور کہہ دیو اور توحید پورے دے رہن والے اور کہہ دیو تھوڑے تھوڑے منہ کھول لو اللہ جننے لوگ آئے نے نانو اپنے کر بیت اللہ دی زیارت نصیب کر دے صدقے جاواں گل میں کر رہے ہیں ساں اور جیدے لباں دے اتے رب بول دازی اور سونا رحمت موتی رول دازی اور جیدہ بولنا رب دا قرآن آیا کائنات دا سونا امام آیا اور جیدے لباں دے اتے رب بول دازی سونا رحمت موتی رول دازی اندہ بولنا رب دا قرآن آیا کتھے لکھی ہے گل اسی پارا نکل آیا 27واں اللہ فرمان دینے وَالنَّجْمِ اِذَا هَوَا ما ظل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبدي ما أوحى ما
کذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رأوا نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات رب الكبرى اللہ کہہ رہے ہیں میرا نبی اپنی مرضی نال بولدا ہی نہیں تے جیڑا اپنی مرضی نال نہیں بولدا او آمینہ دا لال ہے تے اس دے پیچھے چلنا چاہیدا ہے جیڑا آمینہ دے لال تو علاوہ دجیاں پیچھے چلے گا ایرا غیرہ پیچھے چلے گا اللہ فرماندے نے انہاں دی گل نو تسلیم ہی نہیں کیتا جائے گا تینوں ربی دی حدیث دے نال تیرا واں پاواں تے تینوں اگے لے چلاں تے تینوں ابو داؤد دی روایت سناواں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہیں کو آئے ہو تو انو عرشاں والے رب نے بھیجے ہے مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ فرمایا کریا کر دے سن آندے نے اپنے گھر کوئی انہوں ہی کھڑ دے جنہوں کسے نال پیار ہوئے کدی کسے نے بگانے نو اپنے گھر واڑیا اللہ نو تواڈے نال پیار ہے جڑے نہیں آئے انہاں دی تے قسمت ہی سو گئی ہے نا تے جنہاں نو اللہ نال پیار ہے او آ گئے نے تے قرآن سن لے تے پیغمبر دی حدیث سن لے ابو داؤد دی اندر روایت موجود ہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا جی دے نا ایک دن ایک یہودی دے نال ایک گھوڑے دا سودا ہو جاندا تے میرے آقا گھوڑا لے کے بازار دے وچوں گزر رہے نے تے گزر دیاں یہودی دا یار مل پیندا ہے تے کہندا کی ہے آندہ کدھر جا رہے ہو سرکار جی یہودی دا بیلی کہندا کدھر چلے ہو تے یہودی دا بیلی یہودی نو ہی کہندا ہے میں آمینہ دے لال نو گھوڑا ویچے آئے میں او دی قیمت لین واسطے جگاں دے پیر دے نال چلے آواں اے جدو یہودی دی آپس دے ویچ کمنٹ ہوندی ہے گل بات ہوندی ہے یہودی دا یار یہودی نو کہندا ہے اوے آمینہ دے لال دے نال سودا گھوڑے دا تے کر لے آئی لیکن اس سودے تو مکر جا میں تینوں دگنی قیمت دے دیواں اے جدوں اندہ یار انہوں اے الفاظ بول کے کہندا ہے میں تینوں دگنی قیمت دے دیواں انہیں بازار دے وچ رولا پا دیتا ہے جس وقت انہیں رولا پایا ہے تے رولا پاندیاں نبی دا ایک یار ہے جدا نام سیدنا خزیمہ رضی اللہ تعالی عنہ اے منڈی دے وچوں ننگن ڈین گزرن ڈین تے ننگ دیاں اے رولے دی گل جڑی ہے حضرت خزیمہ دے کناں دے وچ وی پہ جاندی ہے میرے آقا علیہ السلام دے نال یہودی
یہودی رولا پانڈے آئے تے یہودی کی کہندا ہے میرا اے دے نال سودا نہیں ہویا سیدنا خزیمہ فرماندے نے او یہودیا جے اگرچہ تیرا نبی نال سودا نہیں ہویا تے تو نبی نال لین کی جا رہا ہے پیسے لین جا رہا آقا علیہ السلام دا یار کہندا ہے جے تیرا نبی دے نال سودا نہیں ہویا پھر نبی نال لین کی جا رہے ہیں توحید پورے دے رہن والے ارد گرد تو آن والے کتاب و سنت دے پروانے میرے آقا دے نال یہودی نے رولا پایا تے یہودی سودا کر کے مکرے آئے تے میرے آقا نے اس موقع دے اتے ایک گل کہی سی ہاذی غدرتن فلان ابن فلان میرے آقا علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ سودا کر کے کمنٹ منٹ کر کے مکر جاندہ ہے سودا کر کے مکر جاندہ ہے کمنٹ منٹ کر کے مکر جاندہ ہے پیغمبر دی حدیث ابو داؤد دے اندر موجود ہے میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ سودا کر کے غور میرے وال کرے آجے اوے پرے پچھتا چ بین والے ہو اپنے بیگانے ذرا گل کور نال میری سن دے جایا جے او ذمہ دارو میری گل ذرا غور دے نال سن لے آجے میرے آقا فرماندے نے جیڑا بندہ سودا کر کے مکر جاندہ ہے آقا فرماندے نے ہادی غدرتن فلان ابن فلان کل قیامت دا دن ہوئے گا جیڑا کمنٹ منٹ کر کے مکریا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ اے دی پشت دے اتے ایک غداری دا چنڈا لا دین گے اللہ اے دی پشت دے اتے ایک چنڈا لا دین گے تے نال اللہ کہنے گے اے او بندہ جے جننے دنیا دے اتے رہ کے سودا کر کے کمنٹ منٹ کر کے مکر گیا سی اللہ نے اے دی پوشت دے اتے ایک غداری دا چنڈا لا دین گے تے سیدنا خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا یار میرے نبی دا حبدار میرے نبی دا وفادار میرے نبی نال محبت کرن والا میرے نبی نال چاہت کرن والا میرے نبی نال پیار کرن والا میرے نبی نال الفت کرن والا آقا دا جان نثار کہندا ہے اے یہودیا اگرچہ تیرا آمینہ دے لال دے نال سودا ہویا ہے تے سن لے میں خزیمہ کہہ رہا ہوں تو جھوٹ بولنا آمینہ دا لال سچ بول رہا ہے حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے یار فرماندے نے او یہودیا جے تیرا میرے نبی نال سودا ہویا تے پھر سن لے تو جھوٹ بولنا ہے میرا نبی سچ بول دائے تے خزیمہ نے بنا تصدیق دے آمینہ دے لال دے بارے میرے آقا دے جان نثار نے میرے آقا دی جڑی تصدیق کر دیتی ہے آمینہ دے لال علیہ السلام نے حضرت خزیمہ دا ایتوں کلائی پکڑ لئی ہے کلائی پکڑ کے تے میرے آقا علیہ السلام پرانو لے جاندے نے تے آقا فرماندے نے خزیمہ بنا تصدیق کیتے آئیں گواہی دے چھڑی میرے کولو پوچھیا بھی نہیں ہو کوڑے دا سودا ہویا یا نہیں ہویا میرے کولو تصدیق بھی نہیں کی تھی سیدنا خزیمہ فرماندے نے آقا جی منو ایک گل تے دسو تے صحیح او توحید پورے دے رہن والے نبی دا جان نثار کی کہندا ہے آقا جی منو ایک گل تے دسو تسی کہ آئے اللہ
ایک اسی بنا تصدیق دے من لے آئے تسی کے آئے آ سچی کتاب اسا بنا تصدیق دے من لے آئے تسی کے آئے قبر دے وچ جانا ہے اسا بنا تصدیق دے من لے آئے تسی کے اللہ دی عدالت دے وچ کھڑا ہونا ہے اسا بنا تصدیق دے من لے آئے اور سارا دین بنا تصدیق دے منے آئے آقا جی خزیمہ اندی کیوں نہ تصدیق کرے جن دے بارے اللہ کرن وَالنَّجْمِ إِذَا هَوَى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى بنا تصدیق دے اتے نبی دی حدیث نو من لے آئے تے جیڑا بندہ نبی دی حدیث نو من لیندہ ہے سنا پھر اللہ دا قرآن کہہ رہے آئے اے کوئی لوگ جیڑے نے مومن نے اے نائی تے اللہ دے رسول دی گل نو من لے آئے تے آتے نو بخاری دی روایت سناواں میرے آقا علیہ السلام دے دور دے وچ جدوں میرے آقا نے مکہ فتح کرن دے واسطے جدوں ارادہ فرمایا ہے تے میرے آقا علیہ السلام دا ایک یار جدا نام حاتب بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ بدری صحابی ہے میرے آقا دا جان نثار ہے میرے آقا نال محبت کرن والا ہے میرے آقا نال پیار کرن والا ہے جدو آقا نے ارادہ بنایا ہے کہ میں مکے نو فتح کر دیواں میرے آقا نے جدو اے ارادہ فرمایا ہے تے میرے آقا دا یار بدری صحابی نے ایک خط لکھ دیتا ہے ایک عورت نو پکڑا دیتا ہے جدو بدری صحابی حاتب بن ابی بلتا نے خط پکڑایا ہے خط پکڑایا عورت نو ہے تے جس وقت عورت جڑی ہے مدینے دے وچوں نکل پیندی ہے تے مدینے دے وچوں باہر جا رہی ہے تے اتوں جبریل آ گیا آقا جی میرے آقا علیہ السلام دے سینہ پاک دے اتے اللہ دا قرآن نازل ہو گیا ہے یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء تلقون الیہم بالمودۃ وقد کفروا بما جاءکم من الحق یخرجون الرسول وإیاکم ان تؤمنوا باللہ ربکم ان کنتم خرجتم جہادا فی سبیلی وابتغاء مرضاتی تسرون الیہم بالمودۃ ادھروں عورت نکل پئی ہے تے ادھروں جبریل آ گیا ہے آن کے اعلان کردہ یا نبی اللہ تہاڈا ایک یار جدا نام حاتب بن ابی بلتا انہیں عورت نو ایک خط لکھ دیتا ہے تے مکے دے وال روانہ کر دیتا ہے تے اس مقام دے اتے عورت ملے گی روضہ خاخ نامی ایک جگہ ہے اس جگہ تے اے عورت ملے گی میرے آقا نے نبی دے یارانو آقا علیہ السلام نے اپنے یارانو بلایا
ہے جنہ دے وچوں حضرت علی المرتضی نے، جنہ دے وچ حضرت ابو مرثد غنوی نے، جنہ دے وچ حضرت زبیر نے، جنہ دے وچ حضرت اسود کندی نے رضی اللہ تعالی عنہما۔ میرے آقا نے 4 صحابہ نو مگایا ہے، جس وقت 4 صحابہ آقا دی خدمت دے وچ آئے نے، میرے آقا فرماندے نے علی روضہ خاک نامی جگہ تے ایک عورت ملے گی، اندے کو لے کے خاتے تے خط لے کے آنا ہے۔ جدوں میرے آقا دا یار حضرت علی المرتضی رضی اللہ تعالی، اور کون کہندا اسی علی نو نہیں مان دے، اسی تا علی نہ بڑی محبت کرنے ہیں، بڑا پیار کرنے ہیں، اور کڈا سونا لگدا ہے نام علی دا، کہہ دیو جنوں علی نال پیار ہے پھر بولو، اور کڈا سونا لگدا ہے نام علی دا، کیوں پنگیاں نو مننا غلام علی دا، کیوں چرسیاں نو مننا غلام علی دا، او خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا، چرسی کی جانے مقام علی دا، پنگی کی جانے مقام علی دا، بس وہابی ہی جانے مقام علی دا، اور چرسی کی جانے مقام علی دا، پنگی کی جانے اور بدتی کی جانے مقام علی دا، بس وہابی ہی جانے مقام علی دا۔ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ روضہ خاک نامی جگہ تے پہنچے نے، اس عورت نو ملے نے، عورت نو کی آئے، عورت اے بی بی تیرے کل ایک رکا ہے، آمینہ دلال علیہ السلام نے سانو حکم دیتا ہے، بی بی تیرے کل ایک رکا ہے، سانو رکا دے دے، اسی تینو کچھ بھی نہیں کھوانگے، اسی رکا لے کے واپس مدینے چلے جاوانگے۔ حضرت ابو مرثد کہندے نے، حضرت علی المرتضی نے تے حضرت ابو مرثد نے عورت دے سارے سامان دی تلاشی لئی ہے، تے عورت دے سامان دے وچوں کوئی رکا نہیں نکلے۔ ابو مرثد کہن لگے علی پاک جی عورت دے کول کوئی رکا نہیں ہے گا۔ حضرت علی المرتضی فرمان دینے ہوئے ابو مرثد رضی اللہ تعالیٰ عنہ تینوں نہیں پتا او سارا جگ جھوٹ بول سکدا، آمینہ دلال دی زبان دے وچوں نکلے الفاظ جھوٹے ہو سکدے۔ آمینہ دلال نے کہا عورت دے کول رکائے، تے بی بی نو کہا بی بی رکا دے دے نہیں تے تینوں برہنہ کر کے تیری تلاشی لوانگا۔ حضرت علی المرتضی نے جدوں اینی دھمکی لائی ہے تے بی بی نے اپنے سر دیاں میڈیاں دے وچوں رکا کڈ کے دے دیتا ہے۔ علی المرتضی نے پکڑے آئے تے میرے آقا دی خدمت دے وچ پیش کر دیتا ہے۔ جس وقت حضرت علی المرتضی رکا لے کے آئے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ چلدا ہے کہ حاتب بن ابی بلتا نے غداری دا ایک رکا لکھے آئے، تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنی تلوار میں آنچو باہر کڈ لیندے نے تے آقا دی خدمت دے وچ حاضر ہو جاندے نے۔ آقا جی حکم کر دیو، آرڈر کر دیو، میں اج حاتب بن ابی بلتا دا سر جدا کر دیواں، اج میں سر نو قلم کر کے رکھ دیواں، اندے وجود تو تن تو جدا کر دیواں۔ میرے آقا فرمان دینے اے عمر
ٹھنڈا ہو جا ٹھنڈا ہو جا اے حاتب بن ابی بلتا میرا او صحابی ہے تے بدر دے وچ میرے نال لڑائی کرن واسطے گیا جی تے بدر والے صحابیاں دے بارے اللہ نے اسمان تو جھانک کے کیا جی اے معلوم ما شئتم قد غفرت لکم اور میرے اللہ نے اسمان تو جھانک کے کیا جی اور بدریو آج تو بات تسا کوئی بھی نیکی نہ کرو اللہ نے تواڈے اُتے جنت نو واجب کر دیتا ہے عمر ٹینشن نہ لے ذرا گل غور دے نال تے سن لے چنگی ماڑی سجنا کولوں کئی واری او جان دی یار یاران دے گلے نہیں کر دے عمر یار یاران دے گلے نہیں کر دے قاری عبدالواحد صاحب محبت پری دعوت دیتی ہے آج دل کردہ پیغمبر دی حدیث سنا جاواں پیغمبر دے اتے نازل ہون والا قرآن سنا جاواں یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی اے او لوگ نے جنہ دے بارے آمینہ دلال دے سینہ پاک دے اتے نازل ہون والا اللہ دا قرآن کہہ رہے آئے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ حالے بھی گل نہیں سمجھی تھی تینوں اگے لے چلنا اے روایت ابو داؤد دے اندر موجود ہی میرے آقا دا ایک یار ہے حضرت عمر دا بیٹا ہے نام ہے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اثر ٹائم ایک چادر خریدی ہے تے چادر دا رنگ زرد رنگ دا جویں انڈے دی زردی ہوندی ہے نا اس طرح دا رنگ چادر دا تے بڑی مانگی چادر خریدی تے چادر خرید کے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے کندھے پاک دے اتے رکھیے تے عشاء دی نماز دا وقت ہون والا ہے عبداللہ بن عمر نے چادر کندھیاں دے اتے رکھیے مسجد نبوی دے والا عبداللہ بن عمر آن ڈینے جس وقت سیدنا عبداللہ بن عمر مسجد دے وچ آن ڈینے مسجد دے وچ انٹر ہوئے نے جدو مسجد دے وچ وڑے نے تے میرے آقا دی نگاہ عبداللہ بن عمر دے چہرے پاک دے اتے پہ جاندی ہے تے نال آقا کندھا پاک دے اتے ویکھ دے نے حضرت عبداللہ بن عمر دے ول ویکھ کے میرے آقا نے ایک کی الفاظ بولے نے کی الفاظ نے ما ہاذا عبداللہ ایک ہی رکھے آئی ما ہاذا ایک ہی رکھے آئی سیدنا عبداللہ بن عمر اوہی پیران تے واپس چلے جاندے نے گھر گئے نے تے گھر ویکھیا تندور بلنڈے ہے سرخ لاٹا مارنڈے ہے بڑا اپنے جوش دے وچ تندور بلنڈے ہے بڑی مہنگی چادر خریدی ہے چادر نو پکڑے ہے کندھے دے اتوں اتارے تندور دے وچ ساڑ دیتا ہے عبداللہ بن عمر مسجد دے وچ آ جاندے نے نماز میرے آقا دے پیچھے پڑی ہے تے میرے آقا فرماندے نے عبداللہ کچھ دیر تے پہلے تیرے کندھیاں دے اتے ایک چادر سی او چادر کتے سٹا آیا ہے اللہ دا نبی دا یار
کہندا ہے عبداللہ، حضرت عبداللہ فرماندے نے آقا جی میں گھر اسے وقت ہی گیا ہاں جدوں تسی کہا سی ما ہاذا، میں اپنے کندھیاں دے اتوں چادر نو اتاریا ہے، تندور دے وچ ساڑ دتا ہے، تے میرے آقا فرماندے نے عبداللہ ساڑنا نہیں ہو سی، انہوں اپنی چادر نو اپنی بیوی نو دے دینی سی، تیری بیوی تیری بیوی اپنا جیڑا بدن کج لیندی، اور تیری بیوی اپنا بدن کج لیندی اس کپڑے دے نال۔ میرے آقا دا یار عبداللہ بن عمر کی کہندا سونے دے پانی نال گل لکھن والی ہے، آقا جی جیڑی چادر ٹواڈیاں اکھاں نو چنگی نہیں لگ دی، او عبداللہ بن عمر نو ان دی بیوی دے بدن تے بھی چنگی نہیں لگ دی۔ او جیڑی چادر ٹواڈیاں اکھاں نو چنگی نہیں لگ دی، او عبداللہ دی بیوی دے بدن تے بھی چنگی نہیں لگ دی۔ صدقے قربان جاواں، اے کوئی لوگ نے جنہاں نے پیغمبر دی حدیث نو تھام لے آئے، اے کوئی لوگ نے جنہاں نے پیغمبر دا کہنا من کے فوراً عمل کرنا شروع کر دیتا ہے۔ اللہ دی قسم ہے جتھے پیغمبر دی حدیث آ جائے او ایرے گیرے دیاں گلاں نہ منیا کر، پیغمبر دی حدیث سن کے فوراً عمل کرنا شروع کر دیا کر، آقا دی حدیث سن کے پیغمبر دی حدیث سن کے عمل شروع کر دیا کر۔ اے نہ کہا کر کہ میرے پیر نے کہا ہے، اے نہ کہا کر میرے گدی نشین نے کہا ہے، اے نہ کہا کر میرے مفتی نے کہا ہے، اے کوئی رنگ پسند کرنا، اے نہ کہا کر میرے بزرگ نے کہا ہے، اے کوئی لوگ نے جنہ دے بارے اللہ نے جنت دے ٹکٹ عطا کر دیتن، رضی اللہ عنہم ورضوا عنہ، اے ہوئی او لوگ نے جنہ دے بارے اللہ اعلان فرما رہے ہیں لقد رضی اللہ عن المؤمنین۔ تینوں اگے لے چلاں تے گل مختصر کردہ جاواں، اگر پیغمبر دی حدیث جڑا بندہ پیغمبر دی حدیث نہیں ماندا اللہ نے ان دے واسطے جہنم تیار رکھی ہے۔ تسی کہو گے دلیل کی ہے؟ نبی دو نے تے دوواں دیاں بیویاں نے، لیکن نبی دی حدیث دیاں منکر نے۔ میں نہیں ہو کہہ رہا، رب دا قرآن کہہ رہا ہے، ایویں نہ کیا کر مولوی بخشے گا تے ساڈی جنت وٹ تے پئی ہے۔ اللہ دی قسم ہے جدوں کل قیامت دا دن ہونا ہی، میں تینوں خدا دا واسطہ دے کے کہہ رہا، ہاتھ بن کے کہہ رہا، کل قیامت دا دن ہوئے گا، اور جیڑے بندے دے کول 70 نبیاں دے عمل بھی ہوئے انہوں بھی یہ کوئی گل دی پئی ہوئے گی، پتہ نہیں آج منوں میرے رب نے بخشنا ہے کہ نہیں بخشنا۔ میں تینوں ہاتھ جوڑ کے اللہ دا واسطہ دے کے کہہ رہے ہوں، اے نہ کیا کر کے مولوی بخشے گا تے ساڈی جنت وٹ تے پئی آ۔ ذرا میرے وال غور کر دے جایا جے، پیغمبر دی حدیث دیاں منکر نبی دیاں بیویاں نے، اللہ دا قرآن کہہ رہا، میں اپنے کولوں نہیں گل کر رہا۔ اے سپارہ نکل آیا 28واں تے سورت دا نام سورہ تحریم ہے، سورت دا آخری مقام ہے۔ دو نبی نے تے دوواں نبیاں دا تذکرہ اللہ ایک کوئی عید دے وچ کر رہے ہیں، ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط، ایک نبی نوح ہے تے دوجا نبی لوط ہے۔ دوویں نبی نے نبی دیاں بیویاں نے، کھاندیاں نبی دے گھر دے وچوں نے، پیندیاں نبی دیا جھوٹا نے، اوے گھر نبی دے رہندیاں نے، اولاد نبیاں دیاں جم دیاں نے،
لیکن نبی دی حدیث دیاں منکر نے اللہ دا قرآن کہہ رہا نبیو سن لو انہاں تہاڈی گل نو نہیں منیا تے جنہاں نے تہاڈی گل نو نہیں منیا تے میں عرشاں والا رب کہہ رہا ہاں رب دا قرآن کہہ رہا کانتا تا عبدینی من عبادنا صالحین فخانتاہما ولم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ نبی دو نے تے دوواں دیاں بیویاں نے لیکن نبی دی حدیث دیاں منکر نے اللہ کہہ رہے نے نبیو سن لو کل قیامت دا دن ہوئے گا تہاڈیاں بیویاں نو جہنم دی لنگام پا کے میں عرشاں والا رب جہنم دے گڑے وچ سٹ دیواں گا۔ تو کہنا میں فلاں پیر دا جھوٹا کھا لواں میں تے بخشیا گیا میں فلاں دا جھوٹا پی لواں میری تے جنت وٹتے پئی آ سن لے نبی دا جھوٹا کھان والیاں نبی دیاں بیویاں تے اللہ اے آیت بیان کرن تو بعد دے وچ نالی آیت دے وچ فرماندے نے اور بیوی فرعون دی ہے آکھے نبی موسیٰ دے لگ جاندی ہے ہائے ہائے صدقے قربان جاواں حضرت آسیہ علیہ السلام فرعون دی بیوی ہے توحید پورے درین والے گل میں مختصر کرن لگا ہاں ذرا غور میرے وال کر دے جایا جے فرعون دی بیوی ہے آنکھیں نبی موسیٰ دے لگ گئی ہے فرعون نے بی بی آسیہ نو بڑیاں تکلیفاں دیتیاں نے فرعون نے بی بی آسیہ نو ایک دن انجداوی موقع آیا ہے جسم نو برہنہ کر دیتا تے بی بی آسیہ دے وجود دے وچ مکھاں نو گڑ دیتا ہے تے بی بی آسیہ نو فرعون کی کہندہ او فرعون کہندہ نی آسیہ کی نیر مارن ڈئی ہے کی کرن ڈئی ہے ویک تے صحیح دنیا دے اتے ویک میرے کنے نوکر چاکر نے ویک تے صحیح بغاتی بغات نے ویک تے صحیح لہران تے بہرائن نے ویک کوٹھیاں مربع زمینہ نے تے بی بی آسیہ بول کے کی کہندیاں نے اور فرعون میں نہ کوٹھیاں تے مربعاں نوکراں چاکراں نو کی کرنا جدوں انہاں دے وچ اللہ دی توحید دی آواز ہی نہیں آوندی۔ بی بی آسیہ نے انی گل کیتی ہے تے فرعون نے اتنی ظلم دی انتہا کر دیتی بی بی دے جسم دے وچ میکھاں نو گڑ دیتا ہے تے بی بی دے زبان دے وچوں الفاظ نکل دینے اللہ فرعون نے تے انتہا کر دیتی ہے اللہ جنت دیویں تے اپنے گوانڈی دے چھڑی اللہ دا قرآن کہہ رہا ہے اپنے کولوں گل کرندہ عادی نہیں ہوئے گا رب دا قرآن کہہ رہا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فرعون فرعون دی بیوی ہے تے اللہ دا قرآن کہہ رہا اِذْ قَالَتْ رَبِّ ابنی لی اندک بیتن فی الجنہ اللہ دا قرآن کہہ رہا ہے بی بی تیری زبان دے وچوں الفاظ بات دے وچ نکلے نے میں عرشاں والے رب نے تیرا جنت دے وچ پہلا ہی گھر بنا دیتا ہے
وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ دو حدیثاں سن لے تے گل مکان لگا واں۔ میرے آقا دا ایک ہور یار ہے، ایدہ نام خریم اسدی رضی اللہ تعالی عنہ۔ آقا دی مجلس دے وچ نہیں بیٹھے، لیکن آقا میرے فرمان دینے خریم دو کام کر لوے نا تے بڑا چنگا بندہ ہے۔ خریم کول نہیں تے میرے آقا صحابہ نو کہہ رہے ہیں، صحابہ نو کی کیا؟ میرے آقا فرماندے نے خریم اپنی چادر تے بند جیڑا ٹکھنیاں تو اوپر رکھنا شروع کر دے وے تے اپنے وال درست کر لوے، کنہ دی لو تک رکھ لوے تے خریم ورگا بندہ ہی کوئی نہیں ہے گا۔ اے حدیث ابو داؤد دے اندر روایت موجود ہے۔ توحید پورے دے رہن والے میرے آقا دے جان نثارہ نے ایک گل سنی ہے تے خریم نو دسے آئے تے میرے آقا علیہ السلام دا یار خریم اینی گل سن دائے اپنے کنہ تک والا اپنے آنو کر لیندہ ہے تے بند جیڑا ہے ٹکھنے تو اوپر رکھے مسجد نبوی دے دروازے دے وچ کھڑا ہو جاندہ ہے۔ میرے آقا فرماندے نے خریم میرے آقا علیہ السلام فرماندے نے حضرت خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر دی حدیث سنی ہے تے اپنے یاران دے کولوں پیغمبر دی حدیث سن کے مسجد نبوی دے دروازے چے کھڑے ہو جاندے نے، اچھی آواز نال کہندے نے یا نبی اللہ ہون تے میں ٹھیک ہاں۔ میرے آقا فرماندے نے خریم تم پہلا بھی ٹھیک سے ہون بھی ٹھیک ہیں، جڑے دو کم تو کر لینے میری حدیث سن لئی وہ عمل کر لے آئے ہون اس تو بھی زیادہ ٹھیک ہو گئے آئے۔ آتے نو آخری گل سناواں تے گل مکان لگاواں اور گٹھیاں والی حویلی تو آن والے پیغمبر دیا یار پیغمبر دیا امتیا پیغمبر دے یار دے کولوں آج پیغمبر دے وفادار دے کولوں آج پیغمبر دی حدیث سن لے تے گل مختصر کردہ جاواں۔ اور نبی دی حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے رب دی جنت چ نہیں جا سکدا، اگرچہ نبی دی حدیث دا منکر نبی دا باپ ہوئے رب دی جنت چ نہیں جا سکدا۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ دے بڑے وفادار نے، اپنے باپ نال بڑی محبت کرنے والے نے۔ کل قیامت دا دن ہوئے گا ابراہیم نبی نے نبی دی حدیث نہیں منی، ابراہیم علیہ السلام دی گل نہیں منی۔ کل قیامت دا دن ہوئے گا اللہ ابراہیم دے باپ دی شکل بجو دی بنا کے دنیا دے سامنے لے کے آئے گا۔ اللہ کل قیامت دا دن ہوئے گا ابراہیم دے باپ نو جہنم دے گڑے دے وچ سٹ دے گا۔ آتے نو اگے لے کے چلاں تے گل مختصر کردہ جاواں۔ پیغمبر دی حدیث دا وفادار پیغمبر دی حدیث دے پہرے داری کرن والا میرے آقا دا یار کالے رنگ دا بلال چل دا زمین تے اللہ پیران دی آہٹان دی آواز جنت چ سنائی دے رہے ہیں۔ رنگ کالا ہے نبی دی حدیث دا تابعدار حدیث سنان لگا تے گل مکان لگا واں۔ نبی دی حدیث دا تابعدار کالے رنگ دا بلال
تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جنت چ سیر کرن ڈے نے آقا فرماندے نے جبریل جی جی رب جلیل دیا پیارے آ محبوبہ آقا فرماندے نے جبریل جنت چ یا تو چلن ڈیا یا میں چلن ڈیا تیجا بندہ ہی کوئی نہیں تے اگے اگے ایک بندے دی آواز آن رہی ہے جبریل اے کیڑا بندہ جان ڈیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جبریل امین فرماندے نے آقا جی ٹواڈا کالے رنگ دا یار بلال چل دا زمین تے آ اللہ پیران دی آہٹان دی آواز جنت چ سنائی دے رہنے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا یار بلال کالے رنگ دا حبش دے وچوں چل دا آن کے پیغمبر دا مرید بن جاندا ایک دن جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم دے یار بیٹھے نے تے وچ بلال بیٹھے نے بلال نے ایک گل کیتی ہے تے گل بڑی عجیب و غریب کر چھڑی ہے میرے آقا دا یار بلال کی کہندا ہے میں آقا نالوں پہلا جنت دے وچ جانا ہے میں آقا نالوں پہلا جنت دے وچ داخل ہونا ہے میرے آقا دے یاراں نے گل سنی ہے تے آقا نو شکایت لا چھڑی آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بلال اے گل کئی آ جی جی یا نبی اللہ گل تے کئی ہے تے کیوں کئی آ آقا جی گل میں اپنی مرضی نال نہیں کی تھی گل تے تواڈی مورے نبوت دے وچوں نکلن والے زبان دے وچوں الفاظاں دے ہی کیتی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بلال کیڑی گل کیتی ہے مینوں وی تے دس تے صحیح آقا دا یار بلال بول کے کہندا ہے آقا جی تسی کیا ہے کہ جنت چ پہلا میں داخل ہونا تے میں صحابہ نو کیا میں آقا نالوں بھی پہلا جنت چ داخل ہونا ہے میرے آقا فرماندے نے بلال تو کس طرح جنت چ پہلا داخل ہوئے گا حضرت بلال فرماندے نے آقا جی تساں آپ ہی تے کیا بلال جڑی میں اٹھنی تے سوار ہونا ہے اس اونٹنی دی مہار تیرے بلال ہاتھ وچ ہوئے گی تو اگے اگے ہوئے گا میں اٹھنی تے سوار ہواں گا اور جو لڑ لگیاں سو تر گئیاں سے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں تے جس نے نافرمانی کی دی کم کیتے من مانی او کدی نہ پار سلامت ہویاں غرق ہویاں وچ پانی آؤ لوکو ٹکٹ خریدو کھڑائی جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین آمین بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقت ہو گئے اللہ بخشش فرما اے اللہ انس دے والد فوت ہو گئے اے اللہ
انہاں دی جنت انہاں دی قبر نو جنت دیاں کیاریاں چو کیاری بنا اے میرے اللہ جتنے لوگ پریشان نے اے اللہ پریشانیاں دور فرما اے میرے اللہ جتنے لوگ مصیبت زدہ نے اے اللہ مصیبتاں تنگیاں دور فرما اے میرے اللہ جتنے لوگ آئے نے اے اللہ انہاں سارے انہوں اپنے کر بیت اللہ دی زیارت نصیب فرما اے اللہ صفا مروہ دی سائی نصیب فرما اے اللہ روضہ رسول دی زیارت نصیب فرما اے اللہ پائی عبدالحمید صاحب قاری عبدالواحد صاحب اے اللہ انہاں دی محنت کوشش کاوش اے اللہ اپنی بارگاہ عالیہ اندر شرف قبولی جتنل نواز دے اے اللہ جنہ پہنا کل ویر نہیں اے اللہ نیک تے صالح اولاد عطا فرما اے میرے اللہ جتنیاں پہنا ماما آئیاں نے اے اللہ جنہ کل اولاد نہیں اے اللہ نیک تے صالح اولاد عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین.